آمد ہوئی ہے اپنے ایمان نال دسیں شب قدر نو قرآن آیا شب میلاد نو مصطفی آیا شب قدر دا کی کمپیٹیشن ہوئے شب میلاد نال ادھر قرآن آیا ہے ادھر رب دا یار آیا ہے ادھر قرآن آیا ہے ادھر رب دا یار آیا ہے اپنے افتخار ذاتی دی نسبت نال لوگوں کسی نو بعد مسئلہ نہ ہو جاوے کہ پھر اسی لیلۃ القدر دے نفل رہن دیا کریے شب میلاد نو پڑھ لیا کریے ہائے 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 اے گل نہیں اپنے افتخار ذاتی دی نسبت نال افتخار ذاتی دے حوالے نال اللہ دی بارگاہ اندر شب میلاد دا مقام اوے کائنات دیاں ساریاں راتاں نالوں افضل ہو گیا آکھیں گا نفل اسے رات دا ثواب ہے کیونکہ نسے قطعی تو ثابت ہے نا علمی گلاں نہیں عوامی گلاں نہیں یہ افتخار ذاتی دے حوالے نال یہ رات اللہ نو بڑی محبوب ہے اس رات اندر او دا محبوب آ گئے مطلوب آ گئے ہن دوجی گل سنا میں دوجا نقطہ سمجھاواں ایتھوں تک گل سمجھ آ گئی کہ شہزاد بدر اے جلوس کیوں کردے ہو اے جلسے کیوں کردے ہو اے جھنڈیاں کیوں لاندے ہو پرچم کیوں لہراندے ہو نعرہ رسالت نعریاں تے سانو اعتراض تو ایتھے بیٹھ کے نبی دیاں نعتاں پڑھ دے ہو رات دن میلاد دے جلسے کر دے ہو میں کہ اللہ فرماندا وا اما بنعمت ربک فحدث سبحان اللہ اپنے رب دی نعمت دا چرچا کریا کرو میں کیا مولا اقرار دا تمہیں چرچا کیتا ہے پہلی وجہ تے او دے وچ قرآن آیا سن دوجی وجہ کی ہے خالق ارض و سما فرماندا ہے اس رات دا چرچا بھی کراں گا تے چرچا قرآن اندر کراں گا جڑا جڑا بعد وچ قرآن دی تلاوت کرے گا بھاویں اشراق وچ کرے بھاویں چاشت وچ کرے بھاویں اوابین وچ کرے بھاویں تہجد ویلے اٹھے بھاویں فجر ویلے پڑھے بھاویں زور ویلے پڑے دیسی تے سادہ رنگ یہ دے تو تھلے سمجھان دا طریقہ بدر شاہ کول کوئی نہیں اوہ جڑا جڑا جڑی نماز اندر سورۃ القدر پڑھے گا وہ نعمت نزول قرآن دا چرچا کرے گا جشن نزول قرآن دا جلسہ کرنا جائز ہے ہائے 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 جشن نزول قرآن دا جلسہ کرنا جائز ہے تے جشن میلاد مصطفیٰ دا جلسہ کرنا بدر جائے اولا جائز ہے او تے نعمت میرے نبی دے تو پھیلائی ہے دوجی وجہ بیان کرا میں کہا مولا اس